یا حبیب اللہ یا حبیب اللہ تم مالک حسن دیدار کرا سدا حجتی میں تیرے حسن جمال کی حد کوئی نہیں ہو ذرا پردہ جا سدا حجتی نیل گنگ کا محبوبہ ہاتھ پیر جما سدا حجتی میں کیا شاد سانو وقت بھاگ لگے او ذرا نیڑے آ سدا حجتی او لجپال تے پاک درود جا پڑھ لجپال تے پاک درود جا پڑھ تیری ہر منزل آسان ہو سی ایک باری قربان جگر تیرے اگے جگے قربان حسین لجپال کریم دا ادب کتائی تا راضی رب رحمان حسین بچے منصب پاک محمد سی وہ تیری قبر دے وچے مہمان حسین وہ تیری قبر دے وچے مہمان حسین گجی پڑھائیو صلی اللہ علیہ وسلم یا حبیب اللہ خوبصورت نام جو سبحان بیٹھا ماشاءاللہ سندھی کھوڑ ہیں پر پنجابی میں نات انہیں جلا جو سنگ میزبان پنجابی میں آؤ میرے نال سازیاں دے گھر دیکھتے چلیے نچے سبحان جڑا اما حلیمہ سونے حبیب کے کھنی آئی نا پاجے گھر تے سبھی جے دایوں ہوئے امیرن جا بار پہلے کھنی وہ بھی جو ہے سونے میر محمد سب کوئی تے چھنے آیا وہ اما حلیمہ دے گھر بھی ہوتے آؤ میرے نال سازیاں دے گھر دیکھتے چلیے آؤ میرے نال سازیاں دے گھر دیکھتے چلیے کی دیکھتے چلیے آیا ہے کہ لال سازیاں دے گھر دیکھتے چلیے آیا ہے کہ لال سازیاں دے گھر دیکھتے چلیے آؤ میرے نال سازیاں دے گھر دیکھتے چلیے سنی آئے ہنسی گاتے دن چل جاتا ہے انگلی ہلا کے او چنگ نو ہلا گائے سنی آئے ہنسی گاتے دن چل جاتا ہے انگلی ہلا کے او چنگ نو ہلا گائے سبا کمال سازیاں دے گھر دیکھتے چلیے اے سبا کمال سازیاں دے گھر دیکھتے چلیے آؤ میرے نال سازیاں دے گھر دیکھتے چلیے سبحان اللہ سنے آئے ہون تے پیسے بھی نکال دی پتہ کر ہون تے دیاں بھی نبال دی سنے آئے ہون پیسے بھی نکال دی پتہ کر ہون تے دیاں بھی نبال دی اے سب جمال سازیاں دے گھر دیکھتے چلیے آؤ میرے نال سازیاں
سبحان ہاں ہر ایک سونا اودے اگے جھک جاندا ہے جس ویلے رکدا زمانہ رک جاندا ہے ہر ایک سونا اودے اگے جھک جاندا ہے جس ویلے رکدا زمانہ رک جاندا ہے ایڈی سونی چال سازیاں دے گھر دیکھتے چلیے ایڈی سونی چال سازیاں دے گھر دیکھتے چلیے آؤ میرے نال سازیاں دے گھر دیکھتے چلیے سبحان اللہ ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم جی سعادت حاصل کنجرے جن شخص کی گزارش تو کیا انہیں مجھے مرشدن کریمن سٹھے وقت ڈیوٹی دینی ہے تو سبحان اللہ پنجے پیری پیارے بھا حافظ غلام مرتضی جمالی صاحب